آؤ میرے پاک نبی تے غلاموں توجہ کرو درو پاک مسجد نبوی شریف دا ماحول ہے میرے کریم آقا دے صحابہ تشریف فرمانے میرے کریم آقا اپنے صحابہ نو درسی حدیث ادا کر رہے درسی حدیث دے دے آؤں سامنے مسجد دے گیڑ سے ایک مائی آئی جڑی مائی دا ذہنی توازن ٹھیک نہیں لوگ جھلا تے کلا کہندے نے لوگاں دے سامنے پاگل خاتون مسجد نبوی دے گیڑ تے آئی آکے تیرے میرے نبی نو اشارہ کر کے بولان لگ پئی جب سبز والے ہو کل تے دھیان دینا مسجد نبوی دا ماحول ہے صحابہ دا جھرماٹے تیرا میرا نبی درسی حدیث دے رہے آئے بھائی نے ایویں اشارہ کیتا تیرے میرے نبی نے صحابہ نو چیر دیا ہویا مسجد دے گیٹ تے تشریف لے گئے بھائی نو کہنے لگے جی اماں کیوں بلایا ہے بھائی کہنے لگی سونیا کملے والے ہو میں تو ہڑے نال تو چار گلاں کرنا چاہنی ہوں میرے نبی نے فرمایا اماں بول کی کہنا چاہتی ہے بھائی کہہ دیئے آقا اتھے گل نہیں کران گی گرمیاں دے دن دے عرب دا علاقہ ہے میرے کریم آقا دا وطو خواہ والا چہرہ واللائل والیاں ظلفاں مازا اختہ کا جالے علم نشرخ دا سینہ ہے بڑی نازک طبیقت دے مالک تیرے میرے نبی نے لیکن گرمی دا موسم ہے او عرب دی گرمی میرے کریم تھپ دی اندر تشریف فرمانے آقا دینے مائی بول کی کہنا چاہتی ہے مائی کہہ دیئے آقا اتھے نہیں میں اتھے گل کران گی میرے حضور ادھر چلے گئے بھائی کہندی آقا اتھے بھی نہیں میں اتھے گل کران گی میرے آقا ادھر چلے گئے نبی تے غلاموں توجہ کریں آجے کافی دیر بھائی نے میرے نبی نال گفتگو کی تھی کلا باتاں کی دیاں نے واپس آئے صحابہ کہنے لگے سونے کملی والے اساں دا دل پریشان ہو گیا ہے ایڈی گرمی سخت گرمی دے اندر جھلی تے کلی مائی تہانوں کیڑیاں گلاں کہندی رہی ہے میرے کریم نے فرمایا صحابہ اس گل نو چھوڑ دے وہ جڑیاں گلاں میرے نال کیتیاں نے بڑیاں دکھ دردیاں گلاں نے صحابہ کہن لگے سونیا کملے والے اسی اس خاتون نو جان دے سارا محلہ جاندا ہے اے تے او مائی ہے جدے مدینے شہر دے اندر کوئی گل نہیں سندا ہن سن میرے کریم نے جملہ کی ارشاد فرمایا صحابہ میں بھی جاننا وا اس مائی دی پورے محلے وچ کوئی نہیں سندا لیکن میں کملی والا بھی نہ سنا اے مائی کتھے جا کے سناوے گی اسی واسطے تے میں پڑھنا وا کہ یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں کنوں تواں میں تیرے جیا کوئی نہیں اقصاد وچ پڑھ کے نماز پچھے تیرے نبیاں نو وی اے کہنا پیا تیرے جایا کوئی نہیں اسی واسطے تے اللہ تا قرآن بولیا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین